گلزار خان خٹک۔ ناظرین، ایہہ جناب ساڈے پنجاب دے، صوبہ پنجاب دا بہوں وڈا شہر ہے، شاہیناں دا شہر سرگودھا۔ ایہہ اتھوں دے جناب لکھاری ہن، شاعر ہن پئے۔ اساں جناب انہاں دے کول آ گئے ہیں۔ منشی صاحب نے دروازے نوں بھنا ہے پیا تے کاوڑ تے باہر آ گئے نے، کتے شیشہ نہ بھن دیون۔ ہے منشی صاحب؟ ماشاءاللہ جی، بہت وڈے شاعر نے، ویسے ڈاکو لگ رہے نے۔ او منشی صاحب، انہاں دا سٹائل ہے پیا۔ کیا حال ہے جناب؟ خیریت لالا جی، ٹھیک ٹھاک، خیریت ہے جی۔ بسم اللہ جی۔ جی سجنو تے مترو، یارو تے بھراوو تے میرے سوہنے سوہنے بیلیو۔ اساں جناب تہانوں دسیا وی ہے پہلے کہ اساں جس شاعر دے کول آئے ہیں، پاکستان دے ہر وڈے توں وڈے سنگر کول۔ سنگر دے کول نہیں، شاعر دے کول۔ اچھا جی، شاعر کول۔ شاعر، سنگر نے انہاں دی شاعری گائی ہے، ساڈے تے تہاڈے تک پہنچائی ہے۔ کیا حال ہے جی؟ خیریت، تہاڈی طبیعت سے ٹھیک ہے؟ جی جی، خیریت لالا جی، مہربانی تہاڈی۔ شاعری کریندیاں کتنا عرصہ ہو گیا؟ لالا جی، تقریباً 22، 23 سال تھی گئے جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کتنے دوہڑے تے گیت اس ٹائم تک لکھ چکے ہو؟ لالا جی، گیت تے دوہڑاں دا کوئی اندازہ تاں کوئی نہیں، تقریباً بہت زیادہ نے۔ 400 گیت میرے ریکارڈ تھی چکے ہیں جی۔ واہ جی واہ، 400 گیت تہاڈے لکھے ہوئے کیہڑے کیہڑے گلوکار نے گائے نے؟ جی لالا، محمد شفیع وتہ خیلوی مرہون صاحب، عطا محمد نیازی، کامران عیسیٰ خیلوی، زید داؤد خیلوی، حکمت نیازی، ملکو، کوثر جاپانی، شہزادہ آصف، بہت زیادہ جتنے وی سنگر پاکستان دے، ساریاں جی گیت۔ واہ جی واہ، کوثر جاپانی دا ناں لیا تساں، منشی صاحب، تہاڈی پھوپھی تاں نہیں؟ تسی تے میری گل کر دتی ہے ویسے۔ ہاں جی، جی ہاں جی، اوہ میری پھوپھی ہے۔ اچھا جی، کیہڑا گیت تساں لکھیا جیہڑا سن کے تہانوں ڈھیر مزہ آیا ہے؟ گیت تاں، جتنے گیت ہن، سارے اپنی اولاد دی طرح دے، اولاد نوں بندہ برا نہیں آکھ سکدا۔ میرے واسطے سارے گیت میرے اچھے ہن جی۔ واہ جی واہ۔ دوستو، یقیناً لکھے ہوئے الفاظ شاعراں دے مزاجی پتر ہوندے ہن، کیونکہ انہاں دے اتے خون تے پسینے دی کمائی، یعنی کہ محنت تھئی ہوئی ہوندی ہے۔ منشی صاحب، تساں کدی کا شے لکھی ہے؟ میں تقریباً جناب کوئی 37، 36 سال توں لکھ رہیا۔ کی لکھیا تساں؟ گانے، گیت، غزلاں لکھ رہیا، لیکن اج تک میں کسے گلوکار نوں گانا یا گیت اپنا نہیں دتا۔ کی وجہ، کوئی گاندے نہیں ہن یا کی مسئلہ ہے؟ کیونکہ سر انہاں گانا ہی نہیں، پھر کی فائدہ؟ واہ جی واہ۔ اچھا خان صاحب، جیہڑے تساں ناں چائے نا، یقیناً بہوں وڈے ناں ہن پئے۔ کیہڑے کیہڑے گلوکار نے تہاڈا ہن تک گیت نہیں گایا تے کتنیاں نے مزید گا لیا، ذرا دسو نا۔ جی، اک لالا عطاء اللہ خان عیسیٰ خیلوی، ایہہ حسرت ہے کہ اوہ میرا گیت ریکارڈ کرن۔ اس توں علاوہ پاکستان دا کوئی سنگر نہیں، بلکہ ہن سندھی سنگر وی میرے گیت گاندے پئے ہن جی۔ علی گوہر شر ہے، اس توں بعد وحید خان لاشاری ہے، تے اک جناب علی چانڈیہ صاحب نے، مختلف شاعر سندھی گلوکار وی میرا گا رہے ہن۔ تے اک حسرت ہے کہ لالا عطاء اللہ خان عیسیٰ خیلوی میرا گیت ریکارڈ کر سٹے جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ 400 گیت لکھا، ہزاروں دوہڑے لکھے۔ ہک چوندا چوندا ذرا دوہڑا سانوں سناؤ چا، ساڈے ویکھن والے بڑے بے تاب بیٹھے ہن۔ کیوں منشی صاحب؟ ہاں جی، ہاں جی، ہووے چوندا چوندا۔ لالا، دوہڑا ہے کہ اللہ ڈیوے سجن تاں نسلی ڈیوے، جیہڑے آن سہارے ڈیون۔ واہ، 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 واہ۔ نہ ہوون بیلی مطلب دے، نہ قطعاً خسارے ڈیون۔ اوقات توں ودھ کے سجناں تے بیلی وزن نہ بھارے ڈیون۔ بندہ جیندیاں مر گلزار ویندا ہے، جے دھوکے سجن پیارے ڈیون۔ ہائے، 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 ہائے۔ کیا بات ہے بھائی، کیا بات ہے، کیا بات ہے۔ جی جناب، اگلا دوہڑا سناؤ۔ تے میں مر گیاں رش ہئی لوکاں دا، پورے شہر جنازہ نہیں پڑھیا۔ راہ ڈیدھے رہے میڈے لگدے دا، ہئی پار جنازہ نہیں پڑھیا۔ میڈے مرن توں بعد وی بختاں چا ڈتی مار، جنازہ نہیں پڑھیا۔ گلزار میں خواب وچ ڈیکھیا ہئی، میڈے یار جنازہ نہیں پڑھیا۔ ہائے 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 ہائے۔ منشی صاحب، تساں کدی کہیں دا جنازہ پڑھا ہے؟ ہائے ہائے ہائے، میں انشاءاللہ تعالیٰ تہاڈا جنازہ پڑھوں عنقریب۔ منشی صاحب، تساں مینوں کیوں مارن دے چکر وچ ہو؟ او میں چاہنا کہ میں وڈے وڈے شاعراں دا، گلوکاراں دا، بلکہ تہاڈے ورگے بندیاں دے انٹرویو کراں۔ تساں مینوں کیوں کنجن دے چکر وچ پائے ودے ہو؟ بھائی دھمی نال اٹھیندیاں لڑ پونا، گھتے رن میری کڑکار اے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ واہ، مر بے حیا، مر بے حیا۔ دھمی نال اٹھیندیاں، قبلہ، ادب کا مکان ہے۔ مقام ہے۔ مقام ہے۔ جی۔ کہ دھمی نال اٹھیندیاں لڑ پونا، گھتے رن میری کڑکار اے۔ ہک بھکھ توں روندن بال میرے۔ واہ۔ دوجا لبھدا نہیں کاروبار اے۔ تے اج ویکھ کے عباس دی حالت نوں، ہائے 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 ہائے، بیٹھا روندا سلطان کبھار۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خان صاحب، چس آئی ہے کہ نہیں؟ بڑا مزہ آیا جی، بہت مزہ آیا جی۔ اچھا، اس حوالے نال ایہہ دسو کہ یقیناً شاعر ہوون یا گلوکار ہوون، فنکار ہوون، یا دل انہاں دا ترٹ ویندا ہے تے یا اوہ کسے دا دل تروڑ دیندن۔ اس توں بعد اوہ اپنے اس فن موسیقی، شوبز آلے پاسے آندن۔ تہاڈا دل ترٹا یا تساں کہیں دا دل تروڑیا تاں تساں ایہہ اپنے ہجر دا لہو کڈھ کے، پنسل دے وچ پا کے تے اس لہو نال شاعری لکھی ہے؟ کے بنیا؟ جی، میں انہاں سب توں مختلف شاعر ہاں جی۔ میرے تے اللہ تعالیٰ دی عطا ہے جی۔ اور استاد محمد محمود احمد ہاشمی صاحب نے مرحوم، انہاں دی شفقت ہے جی، انہاں دی دعاواں دا صلہ ہے۔ تے دل آلا چکر کوئی نہیں جی۔ ہائے ہائے ہائے، جداں مرن تے ہاشمی دل آیا، پورے شہر چ زار نہ لدھی۔ ہائے۔ لے دینا مرو پراں مگروں۔ اوئے ہوئے ہوئے۔ خان صاحب، ایہہ دسو کہ یقیناً ایہہ تنہائی دا کم ہوندا ہے، تہاڈا اس توں علاوہ کیا مصروفیت ہے؟ لالا جی، میں کونسلر وی رہیا سیاسی طور تے۔ ڈینہہ تے کچہریاں چ تے شام نوں تھانیاں دے وچ کہیں دی سفارشاں تے کہیں ویلے ٹائم لگ ونجے، چلدے پھردے شاعری لکھنا جی۔ دوستو، اساں شہر سرگودھا دے وچ آئے آں۔ ایہہ کچہری کیہڑی جگہ تے، تہاڈا آفس کیہڑی جگہ تے؟ اگر کوئی جیہڑا سریلا فنکار ہے، تہاڈے تاں ماشاءاللہ بہت سارے گلوکاراں نے گیت گائن، جیہڑے بیچارے تہاڈے تک ایڈریس نہیں ہن پئے، پتہ کوئی نہیں ہے۔ اوہ ذرا ساڈے ویکھن والے واسطے دسو، اپنے ساڈے چینل توسط، جیہڑے بیچارے نہیں پہنچ سکدے، تہانوں لبھ نہیں سکدے، کیویں پہنچن تہاڈے تک؟ اپنے دفتر دا، جا دا ناں دسو تاکہ اوہ تہاڈے تک پہنچ آون۔ جی لالا جی، مہر فاروق ہرل لا چیمبر، ضلع کچہری سرگودھا دے وچ۔ اور لالا جی، اتھے جیندے کول آ کے پچھو کچہریاں، سرگودھا کچہریاں پہنچ کے پچھو گلزار خٹک نوں ملنے، تاں تہاڈے میرے کول توڑ پہنچا دیسن جی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ ویسے کچہریاں کی کردے نیں؟ گنڈیریاں دی ریڑھی آ نے؟ منشی صاحب، انہاں دا چیمبر بنایا ہویا ہے، ایہہ انہاں دا کم وکالت دا ہے پیا۔ اچھا، وکیل نیں۔ لائق ہاں، ہک شاعر تے دو وکیل۔ ہائے ہائے ہائے۔ حیاتیاں، حیاتیاں۔ بھئی، انہاں دے کول جیہڑا کوئی ملزم آندا ہے، انہاں نوں شاعری وی سناندے نیں تے انہاں دے کیس we ختم کراندے۔ ہاں جی۔ اچھا، ایہہ دسو کہ جیہڑا تہاڈا زیادہ مشہور گیت ہووے، کیونکہ گیت تاں بہت سارے 400 لکھے ہن، 400 گیت لکھنا ہک معنی رکھدا ہے۔ دوستو، ساڈے چینل دے اتے کافی سارے شاعراں دے انٹرویو آ وی چکے ہن پئے تے انٹرویو آندے وی پئے ہن، لیکن کسے وی شاعر نے 400 گیت مسلسل نہیں لکھا۔ ایہہ ساڈے ریکارڈ جیہڑے نہیں کیتا۔ ایہہ ساڈی اج دی محفل دے اوہ شاعر ہن پئے جنہاں دا 400 گیت ریکارڈ کیتا گیا ہے اور وڈیاں وڈیاں کمپنیاں توں وڈے وڈے گلوکاراں نے ریکارڈ کیتا ہے۔ کوئی ہک گیت دسو جیہڑا بہت زیادہ ہٹ، بلکہ کئی دسو۔ جی لالا جی، میرے جیہڑی انٹرنیشنل لیول تے شہرت ملی ہے، اوہ ملک مشتاق احمد چھینہ صاحب دے گیت نیں۔ توں ہک کریسیں میں دو کریساں، توں جو کریسیں میں اوہ کریساں۔ میرے جیندیاں میری جان تے ٹینشن نہیں لینی۔ تیکوں روز مناون دا میں ٹھیکہ تے نہیں چایا۔ ہائے ہائے ہائے۔ تے اس توں بعد ہن حکمت نیازی دا گیت آیا جی، گل اوہا چنگی ہوندی جیہڑی منہ تے کریوے۔ گلے کنڈ پچھوں سوہنا ڈھولا چنگے تاں نہیں۔ تے لالا کامران عیسیٰ خیلوی دا گیت ہے کہ جندڑی جیوی جگ تے جیویں میڈا سوہنا ڈھولا۔ گورے بدن تے سوہنا سجدے، کالے رنگ دا چولا۔ آہا ہا، منشی صاحب، ایہہ اوہ گیت نہیں جیہڑا تساں سائیکل تے سندے ہوندے ہاؤ؟ جی ہاں، جی ہاں، ٹرالی تے وی لگا سی۔ اوہ کار آہی۔ اچھا، کیا بات ہے۔ جی لالا، تے اس توں کافی سنگر، زید داؤد خیلوی دے گیت آیا جی۔ میں ہوواں میانوالی دا تے سنگتاں نبھاواں وی نہیں، وے انج نہیں تھی سکدا، توں سڈیں تے میں آواں وی نہیں۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، میں سڈاں تے توں آویں نہیں۔ کتنے شاگرد بنائے نیں ہن تک؟ جی کوئی نہیں، میں آپ شاگرد ہاں جی۔ تہاڈے استاد کیہڑے ہن شاعری دے اندر؟ میرے شاعری دے استاد نیں محمد محمود احمد، میانوالی توں فوت تھی گئے ہن۔ انہاں دی شفقت ہے جی، انہاں دی محبتاں، دعاواں انہاں دیاں جی۔ واہ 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 جی، منشی صاحب۔ چنگا سی تینوں دل نہ دیندے۔ واہ۔ دل دتا پر ڈھل نہ دیندے۔ واہ واہ، واہ واہ، واہ۔ چنگا سی تینوں دل نہ دیندے، دل دتا پر ڈھل نہ دیندے، تیری تھاں کوئی ہور ہوندا، قسم خدا دی چھل نہ دیندے۔ منشی صاحب، تساں تاں ساڈی کنڈ لال کر چھوڑی اے۔ خان صاحب، ہور ذرا دوہڑے سناؤ، دوہڑیاں دی بڑی چس آندی پئی اے۔ جی لالا جی، بالکل اک ماحول دے مطابق ہے جی۔ بے غیرت چوں غیرت گولیں، پاگل توں ایں۔ واہ واہ واہ۔ سونا پتھر ہک جا تولیں، پاگل توں ایں۔ ایہہ زمانہ گلزار زمانہ جھوٹے دا، جھوٹے لوکاں چ سچ پیا بولیں، پاگل توں ایں۔ ہائے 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 ہائے، پاگل توں ایں۔ میری تنخواہ دے چا، پاگل توں ایں۔ اچھا، ایہہ دسو کہ کافی سارے، کیونکہ ساڈا جیہڑا چینل ہے، اساں تاں پورا پاکستان پھرے کھلوتے ہیں، کافی سارے سنگر وی ہن، شاعر وی ہن، اوہ نقل مکانی کریندن، اپنے پرانے آبائی علاقیاں نوں چھوڑ کے تے دوجے شہر آ ویندن۔ تہاڈا تعلق بیسکلی کیہڑے شہر دا ہے پیا؟ تے تساں اس دے بارے چ کیہ تعریف کریسو؟ میڈا آبائی شہر ہے جی عیسیٰ خیل ہے جی۔ عیسیٰ خیل دے نال چھوٹا جیہا گراں خانو والا۔ اتھوں دے پشتون پٹھان آں جی۔ مادری زبان پشتو ہے۔ والد صاحب ساڈے ملازم ہن واپڈا دے وچ، اوہ سرگودھے آئے نیں، وت اس توں بعد ہن بھائی ہے پولیس دے وچ، چھوٹے بھائیاں دا کاروبار ہے، ساڈے پتریر ہے، اوہ اتھے ایس ایچ او لگا ہویا جی۔ وت اتھے ہی رہ گئے، اتھے وی گھر ہے تے اتھے وی گھر ہے جی۔ سارا خاندان اڈے عیسیٰ خیل ہے جی۔ واہ جی واہ، واہ جی واہ۔ منشی صاحب، انہاں دے تاں ماشاءاللہ سارے بھرا کجھ ملازم ہن، کجھ پولیس دے وچ ہن، کجھ واپڈا دے ہن۔ میرے خیال تہاڈے سارے بھرا جیل دے وچ ہن۔ جی ہاں، جی ہاں۔ جی ہاں۔ جی، ذکر ہوندا پیا ای تہاڈے کسے گیت دا۔ اوہ کیہڑا گیت آہی؟ جی، میرا گیت ہے، لمیاں راہواں اساں میانوالی جاونا ہے، رسا ودا ڈھولا منتاں نال مناونا ہے۔ لالا عطا محمد نیازی داؤد خیلوی نے گایا ہے پہلے، اس توں بعد کامران عیسیٰ خیلوی نے گایا ہے، یاسر موسیٰ خیلوی نے گایا ہے۔ اس توں علاوہ وی کافی سنگراں گایا جی۔ لمیاں راہواں اساں میانوالی جاونا ہے، رسا ودا ڈھولا منتاں نال مناونا ہے۔ واہ جی واہ، واہ جی واہ۔ خان صاحب، رباعی کدی لکھی ہے؟ جی، شاعری ساری کریندے، ہن گیتاں دی مجبوری ہے جی، گلوکار بہت تنگ کردے نیں، ہن گیت ہی لکھدا پیاں جی پھر۔ ایہہ ہن کجھ جیہڑی عید آندی پئی ہے، اس وچ تہاڈا کسے گلوکار دا کوئی گیت آندا پیا ہے؟ جی ہاں، حمزہ اکبر دا آ رہیا ہے تے علی گوہر شر سندھی گلوکار، اس دا آندا پیا جی۔ اس توں بعد شان گل ڈیرہ اسماعیل خان توں ملک مشتاق احمد چھینہ صاحب نے، کامران عیسیٰ خیلوی دا گیت آ رہیا جی، میرا لکھیا ہویا جی، حکمت نیازی دا آ رہیا جی۔ گل جیہڑا حمزہ اکبر دا گیت، بڑا پیارا گیت ہے، چل جھوٹی، چل جھوٹی، پرے توں چل جھوٹی، گل گل تے جھوٹ نہ مار وے، تیکوں غیراں دے نال پیار وے، چل جھوٹی، پرے توں چل جھوٹی۔ اوہ آندا پیا جی، اچھا گیت آ رہیا جی۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ۔ منشی صاحب، تہاڈا کوئی گیت آندا پیا ہے؟ چل جھوٹی۔ اچھا خان صاحب، ایہہ دسو کہ تساں کتنیاں زباناں دے وچ شاعری لکھ چکے ہو تے ہن تک تہاڈے گیت کیہڑے کیہڑے، جیہڑے پشتو چ کیہڑے کیہڑے سنگر نے گائے؟ جی، میں پشتو، سرائیکی، پنجابی، اردو، سندھی، انہاں زباناں چ شاعری لکھی ہے جی۔ تے میرے پشتو دے وچ قاسم مروت، دمساز مروت، زوہیب خٹک، ایہہ جناب ریکارڈ کیتے نیں انہاں گیت۔ پشتو دے وچ ہک دو انترے استائیاں سناؤ ذرا۔ میں جی اک مکس گیت لکھیا ہے کہ روز دعاواں منگدا ہاں میں، جندڑی جیوی شالا، راشا بنگڑی والا، راشا بنگڑی والا۔ اک پشتو دا گیت، کله نا کله خو راځه چې زړه مې پریشان وي، زما خبره خو منه چې زړه مې پریشان وي۔ واہ جی واہ، واہ جی واہ، واہ جی واہ، منشی صاحب۔ لگدے تاں نیں نظر تاں بے بشرطا، لگدے تاں نیں نظر تاں بے بشرطا، نظراں نہ ہون دے۔ ایہہ منشی صاحب دی اپنی زبان اے جناب، اپنی بولی اے، جیہڑی ایہناں نوں اج تک آپ سمجھ نہیں آئی۔ اچھا، شاعر قبلہ صاحب، ایہہ تہاڈے سرگودھے ہی نا؟ جی، سرگودھا، سرگودھا۔ سرگودھے دے وچ کیہڑی چیز مشہور اے کھان پین وچ؟ جی، ایتھے دے فقیریے دے چھولے مشہور ہن جی۔ سرگودھے دے وچ جیہڑے چھولے نیں فقیری والے، جال چکیاں دی دال، ایہہ بہت زیادہ مشہور ہے جی۔ کیا بات ہے۔ تے گڑ دا شربت ہی مل جاندا؟ نہیں، اوہ سرگودھے نہیں ملدا جی، رس ملدے، گنیاں دے رس رو جی۔ کیا بات ہے۔ میں صبح صبح گڑ دا شربت بنا کے تے پینا۔ آہا ہا ہا، تاں تہاڈی صحت توں معلوم ہوندا پیا، جیہڑی تساں ایہہ درد دی دیگ رکھی ہے سر دے اتے۔ جی سجنو تے مترو، یارو تے بھراوو، میں ہاں تہاڈا دوست، تہاڈا ہوسٹ عقیل بادشاہ۔ تساں ویکھ رہے ہو چینل عقیل بادشاہ کے سنگ۔ تے ایہہ جناب ساڈے نال ہن بہت ہی پیاری ہستی، بہت ہی پیارے شاعر، تے انہاں دا تساں کلام وی سنا۔ تے منشی صاحب، کی خیال ہے جی؟ کیا بات ہے۔ ویسے جنہاں دا تساں ذکر کر رہے سی، کامران کیارے دا، اوہ وی آ گئے نیں۔ کامران عیسیٰ خیلوی سنگر۔ اوہو، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ بسم اللہ، بسم اللہ، آئیے جناب۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ السلام علیکم۔ Sir, have a seat. آؤ جی، بسم اللہ جی۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام منشی، کیا حال ہے؟ جی الحمدللہ، شکر اللہ دا۔ ایہہ دسو بھئی اسی ہن گھر وگ جاویے؟ توں سرگودھے آیا کیوں ودا ہیں؟ جی، میں اتھوں ووٹ لین آیا ودا۔ اوہ تے کوئی نہیں لبھنے۔ ہور سناؤ سر، اسی تہاڈی کوئی چیز چک کے آ گئے کہ تسی پچھے ہی آ گئے؟ کیونکہ اتھوں دے سارے ووٹ ساڈا گلزار خان خٹک گھن ویندا ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ میں حاضر تھیاں اج گلزار خان خٹک دی زیارت واسطے۔ ہک تاں میرے عیسیٰ خیل دی پہچان ہے، اس توں بعد ساڈے سرگودھا دی شان ہے تے میری جان ہے۔ گلزار بہوں پیارا شاعر ہے، بہوں اچھا بھرا ہے ساڈا۔ اور ایہہ واحد اوہ شاعر ہے جس دا گانا پاکستان دے جتنے وی فوک سنگرز ہن، اوہ سب گا چکے ہن۔ اور رب کائنات دی بارگاہ دے وچ دعا گو ہاں کہ اللہ رحیم و کریم انہاں کوں ہور زیادہ عزت اور بخت عطا فرماوے۔ حاضر تھیاں جی خان صاحب، ساکوں وی کوئی عنایت کرو نا۔ جی جی، میں لالا کامران عیسیٰ خیلوی تے میں تاں بچپن دے ہی ہاں جی۔ بھائی وی ہاں، دوست، ہک علاقہ وی ہک آ، تے میرے تاں سارے گیت انہاں دے ہن جی۔ جی دوستو، لالا کامران عیسیٰ خیلوی صاحب تے جناب جیہڑے اج دی ساڈے محفل دے زینت مہمان خصوصی شاعر جیہڑے ہن پئے، اوہ وی ساڈے درمیان موجود ہن۔ انہاں دی مٹھی مٹھی تے خوبصورت سریلی شاعری تساں تے اساں رل کے سنی، یقیناً بہوں مزہ آیا ہے۔ ساڈے نال جڑے رہسو۔ اس توں بعد دوستاں نال اپنی محفلاں دے وچ ساڈا ذکر کریندے رہسو۔ اساں تہاڈی محبتاں دے منتظر ہیں۔ کیا خیال ہے خان صاحب؟ عقیل بادشاہ دے سنگ ایک نہایت ہی مستند اور خوبصورت پلیٹ فارم ہے، جس توں تہاکوں ساڈے جیہے ہزاراں فنکار اور گلزار خان خٹک جیہے انمول ہیرے، بے شمار شاعر اور کتنے ایکٹر، کتنے ساڈے مزاحیہ کامیڈین، ایہہ ساڈا اثاثہ ہن۔ ایہہ تہاکوں ڈیکھن واسطے، سنن واسطے، گپ لاون واسطے ملسن۔ اللہ رحیم و کریم تہاکوں بہوں زیادہ عزت اور بخت عطا فرماوے، تہاکوں ڈھیر کامیابی عطا فرماوے۔ تساں ساڈا مان ہو، تساں ساڈی زبان ہو، تساں ہو تاں اساں فنکار ہیں۔ تے ایہہ ناظرین جتنے تہاڈے چینل دے ویورز ہن، ایہہ ہن تاں ساڈی زندگی ہے۔ تساں جتنے تک ساکوں پسند نہ کرسو، اتنے تک اساں کچھ وی نہیں ہاں۔ اللہ تہاکوں ساراں کوں اپنی حفظ و امان دے وچ رکھے۔ آمین۔ اچھا خان صاحب، ساڈے تے تہاڈے چاہون آلیاں واسطے، مداح واسطے ساڈے چینل دا کوئی پیغام دیسو؟ جی جی لالا جی، میرا تمام دوستاں، بھائیاں کوں جیہڑے میرے نال محبت کردے ہن، لکھاں دی تعداد نال ہن، سب کوں ایہہ پیغام ہے کہ عقیل بادشاہ کے سنگ چینل کوں کمنٹس کرسن، لائک کرسن، اس توں بعد سبسکرائب کرسن، کیونکہ ایہہ واحد چینل ہے جیہڑا پاکستان دے نامور سنگراں کوں، گلوکاراں کوں، شاعراں کوں پروموٹ کریندے پئین جی۔ اس کوں لازمی سبسکرائب کرنا ہے جی۔ جی دوستو، خان صاحب دا پیغام تساں سن لیا تے یقیناً تساں اس دے اتے عمل کریسو۔ پاکستان زندہ باد۔